نہ سمجھو جو اسا مولوی کو بیٹھا دے دوں تے مولوی اسا کو بیٹھا دے دے خدا دی قسم جی میں تو میں ایک بے کو بیٹھا دے دوں حسنائن دا نانا پا سارے کو دے دا بیٹھا تے جدہ سونے نبی سی نگاہ ہو سے اپنے اتے رب دی رحمت دی تا بے بہا ہو سے تے میں تو آدھے سامنے آیت پاک تلاوت کی تھی تو ہمیں دا ساتھ دے انہیں قبلہ جی میں گرمی تو ہم بیٹھو جی میں بیٹھا جرا اچھا بیٹھا ہوئے ہوں کو دھوپ زیادی لگ دیئے تو سبحان اللہ کرے سے تو انشاءاللہ امام حسین دے ذکر دے صدقے اللہ سی چھاں بھی بنا دے سے تے ہوا بھی چلا دے سے نبی سونے دے رنگے ہوئے تیارے ہوئے میں آیت دا ترجمہ کرا سی والآخری بندے تک سبحان اللہ زوردار پوچھا سی عرش والا رب فرمین دے انما یوفی الصابرون اجرہم بغیر حساب مالک الملک مولا فرمین دے جنہیں دا امتحان لا جواب ہوئے جنہیں دا صبر لا جواب ہوئے انہیں کتے رب کنو اجروی بے حساب ہوئے جتنی وڈا امتحان ہوئے اتنی بلندی دے والا لا رب رحمان ہوئے وہ مسلمانوں آج جو دھوپ وچ بیٹھو حسین حسین بیٹھے کریں گو حسین دے ذکر ٹھر ٹھر سبحان اللہ دے نعرے بیٹھے مریں گو حسین دا شان بھی بلند میرے امام دا امتحان بلند مسلمان اج جہان دے وچ دیکھو تو قسم دے سخی ہوں گے ایک او سخی جڑا بنو روٹی کھویں دے دیا پانی چا پی لیں دے کئی سخی کپڑے گھن تے پیا دیں دے کئی ایجھا سخی تو 4 روپے جیب چپا چھڑیں دے یارو او سخی جیڑا مال لٹویں دے صدقے ونجا میرا حسین او سخی جیڑا مال لٹویں دا پہ مال لٹویں دا تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان امام علی مقام مسلمانوں رب فرمین دے جیڑا جتنی صبر کریں دے رب اتنی بلند جادیں دے صبر تو جہان لکھتے کئی ہزارے پر میرا حسین و صابر جنگا فخر کریندا سید الابرار ممبر تے چڑھتے مدنی کھڑے فرمیندے آل حسین منی و آنا من الحسین او لوگو حسین میں محمد وچوئیں میں محمد حسین وچوئیں غلام عرض کیتی کریمہ صحیح حسین تو تے وچو ضرور تیرے جگر تو دور تے کنو بی بی زہرا تو لہور بی بی زہرا کنو حسین تو دور حسین تو تے وچو ہو بالکل منظور لیکن کریمہ جو فرمینی میں محمد حسین وچواں اے گال سمجھ نیمدی فرمائنے توجہ کرویا شکا حسین میرے وچوئی میں ہے حسین دی میرے وچو چاند ظاہر تھے میں محمد حسین وچوئی میں ہاں میں محمد حسین وچو شان ظاہر تھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ
حیدری عظمت حسین نبی سونے دے رنگے ہوئے ایویں رب دی محبت لامن سوکھا ہوں دے لیکن سر بھولن اوکھا ہوں دے لیکن قربان ویا امام دی عظمت 18 سال دا کڑیال نوجوان علی اکبری لکھے یار دے لئی کھڑے علی اصغری کوہی کھڑے کوئی موج کھڑی کھڑا جاتا ربا ایتا حکم علی اکبر ایتا حکم علی اصغر جمیدہ ہزار ہوئے ہاں حسین ٹھر ٹھر تے دیون کی تے تیار